بات کر رہیا ساں، پنجابی دی جیہڑی بڑھوتری ہو رہی اور جیہڑا میل پتھر اوہدے وچ، جدوں اسی میل پتھر لان دی گل کرنے آں تے سانوں ایسا اس دے حوالے نال نا، مہر تنویر صاحب وی بیٹھے نیں تے ساڈی خوش بختی کہ جیہڑے ہن حکومت پنجاب بورڈ لان دا بیڑا چکیا ہے مختلف تھاواں تے، اس نوں سراہنا چاہیدا ہے۔ ایہہ اس دی بڑھوتری طرف اک سٹیپ ہے، اک قدم ہے۔ اس نوں میچور ہونا چاہیدا۔ البتہ کجھ دوستاں دی ایہدے وچ رائے وے کہ اس چیز نوں اس طرح کیتا جائے کہ ایہدے نال کوئی ڈویژن دا احساس نہ ہوئے، کہ ایہدے وچ کوئی ایہہ بندہ ایہہ محسوس نہ کرے کہ کوئی پنجابی دے وچ وی شاید کوئی لہجیاں دا کوئی مسئلہ ہے۔ تے میرا ویسے ایہدے چ رائے ایہہ وے کہ جدوں بورڈ لکھ کے پڑھیا جاندا ہے نا، مثلاً ساؤتھ دا بندہ سینٹرل آؤندا ہے، سینٹر دا بندہ رحیم یار خان جاندا ہے، رحیم یار خان دا بندہ لاہور آؤندا ہے، لاہور دا بندہ سیالکوٹ جاندا ہے۔ جدوں اوہ بورڈ مختلف تھاواں تے لگے ہون گے، سجے مڑ، کھبے مڑ، موبائل نہ ورت، دھیان کر، تے اوہ فیر نا زبان دی ایکتا وی پیدا ہوندی ہے ایہدے نال۔ جدوں سارے پڑھدے نیں نا، ہن دوسرے لہجے والا بندہ وی پڑھدا ہے، تے ایہہ لہجے والا بندہ، سینٹر دے لہجے والا بندہ دوسرے ملتانی لہجے نوں پڑھدا ہے، تے بولن وچ تے نہیں آؤندا، لیکن پڑھن وچ جدوں آ جائے گا تے فیر اوہدے بولن وچ وی آئے گا۔ اوہدا کی فائدہ ہوئے گا؟ زبان دی ایکتا جیہڑی کہ اگے ہی ایگزسٹ کردی ہے میاں صاحب، اوہ فیر اک زبان دی ایکتا وی پیدا ہوئے گی۔ لہٰذا بورڈ لانا ضروری وی ہے، لیکن ایہدے وچ اک وادھا کرنا چاہیدا ہے کہ ایہدے وچ جیہڑے پنجابی سورمے نیں تھاں تھاں، اوہناں دا ذکر کیتا جائے، پنجابی آگو، پنجابی لیڈر اور پنجابی صوفی شاعر، مثلاً بلھے شاہ، وارث شاہ، اور اوہدے نال اوہناں دیاں تعلیمات، جس طرح اسی ہن ذکر وی کر رہے ساں کہ اوہناں نے نندیا کیتی ذات پرستی دی۔ اوہناں ایہنوں کہیا کہ جس طرح خود مشہور کافی ہے، بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلا ارائیاں۔ فیر اوہ جواب دیندے نیں، جیہڑا سانوں سید سدے دوزخ ملن سزائیاں، جیہڑا سانوں ارائیں آکھے بہشتی پینگھاں پائیاں۔ سو ایہہ جیہڑی چیز ہے نا، ایہہ ذات دی نفی ہے کہ اوہ لوک جیہڑے صوفیاء نوں مندے وی نیں اور اوہناں دی تعلیمات دے پرچارک وی نیں، اک پاسوں من رہے ہوندے نیں، دوجے پاسوں نال ہی نفی وی کر رہے ہوندے نیں کہ نہیں جی، اسی تے بڑی وڈی برادری ہے ساڈی، اسی تے ایہہ واں، اسی تے اوہ واں، اسی وڈے ہاں۔ حالانکہ بندہ کردار نال وڈا ہوندا ہے۔ بے شک۔ شاہ عنایت قادری کی سی؟ کردار۔ بلھے شاہ، اوہدا مرید، اوہناں دا مرید کی سی؟ کردار۔ یعنی اک کردار نے دوجے وڈے کردار نوں من کے چلے، استاد نوں منیا اور اوہدے چ اوہناں نے اپنی ذات دی نفی کر دتی، لہٰذا اوہ کامیاب وی ہوئے۔ اور اج اوہناں دا ناں کیوں ہے؟ بلھا کی جاننا میں کون۔ ٹھیک ہے نا جی؟ تے اوہناں نے اپنی ذات دی نفی کر دتی۔ اس لئی ایہناں بورڈاں دے وچ میں سمجھنا واں کہ اوہ بزرگاں دی فوٹوآں وی لگنیاں چاہیدیاں نیں۔ مہان پنجابی صوفی شاعر خواجہ غلام فرید ہونے چاہیدے نیں، بابا فرید ہونے چاہیدے نیں۔ اور سینٹر پلیس، مثلاً اس طرح کینال روڈ ہے لاہور دی، ایتھے مال روڈ تے سارے صوفی شاعر لگن اور ایہہ بہار دے سیزن وچ سارے لگ جانے چاہیدے نیں، چیتر دا جیہڑا مہینہ ہے، تاکہ اوہ اک توڑ اوہناں دی اک لائن ہووے۔ فیر اس توں بعد ساڈے جیہڑے راجہ احمد خان کھرل شہید صاحب نیں اور اپنا دلہ بھٹی نیں، نظام لوہار ہے، بھگت سنگھ ہے، سو اینڈ سو، تسی آدینہ بیگ صاحب دی گل کر رہے سو۔ تے جیہڑے وی ساڈے ایہہ دھرتی دے محافظ سن، اوہ تصویراں تے اوہناں دے متعلقہ جیہڑے پنجابی ماہیے ٹپے گائے گئے نیں، ڈوہلے پڑھے گئے نیں، اوہ وی آؤنے چاہیدے نیں۔ تے لہٰذا سر جی، میں ایہدی حمایت کرنا، اسی نوں میچور ہونا چاہیدا۔ Thank you.